رحمت لا ہو سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، اور جس کے ماتھے شفا کا سیرا رہا، اس جبین سعادت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، اے خدا لاڈلے پیارے رسول، یا الہی صدقہ آل رسول، سلام اے گلشن وحدت کے پھول، یہ سلام عاجزانہ ہو قبول، سیدنا و مولانا محمد و علی علی سیدنا و مولانا محمد مبارک و سلم و صلی علی، ربنا آتینا فی الدنیا حسنۃ و فی الآخرۃ حسنۃ و قنا عذاب النار و قنا عذاب القبر و قنا عذاب الحشر و قنا عذاب الکرد و قنا عذاب المرد و قنا عذاب المصیبۃ و قنا عذاب المیزان، یا اللہ اس عظیم محفل پاک میں اپنی پیاری بارگاہ شرف قبولیت عطا فرما، یا اللہ ساڈے سب دے صغائر کبائر گناہوں نوں معاف فرما، حضور دی نالے نے پاک دے صدقہ یا اللہ تمام بیماراں نوں صحت کلی عطا فرما، یا اللہ پریشان عالم دی پریشانیاں دور فرما، تنگ دستاں دی دستگیری فرما، یا اللہ عالمی اسلام دا بول بالا فرما، کفار تو نیست و نابود فرما، ملک پاکستان نو یا اللہ استحکام عطا فرما، یا اللہ اس محفل پاک اندر جویں بھی کسے بھائی نے حصہ پایا یا اللہ سب دی اس کوشش نو قبول فرما کے مدینہ شریف دی حاضری عطا فرما، مکہ معظمہ مدینہ طیبہ دی حاضری عطا فرما، یا اللہ جنہاں دے والدین پیر و مرشد اساتذہ دنیا تو یا اللہ رحلت فرما کے تمام دے درجات تو بلند فرما، اس پنڈ اندر یا اللہ جتنے مسلمین مسلمات مومنین مومنات فوت ہو گئے تمام دی بخشش و مغفرت فرما، جنہاں دے والدین یا اللہ زندہ نے عمرہ وچ برکتاں عطا فرما، یا اللہ جنہاں کول اولاد کوئی نہیں یا اللہ حضور دے میلاد پاک دے صدقہ اولاد عطا فرما، یا اللہ جنہاں کول بیٹیاں نے بیٹے عطا فرما، یا اللہ جنہاں کول بیٹے نے بیٹیاں عطا فرما، یا اللہ اس پنڈ تے اپنا خاص فضل و کرم فرما، اپنی رحمتاں دا نزول فرما، افواج پاکستان نو یا اللہ دین دگنی راہ چوگنی ترقی عطا فرما، یا اللہ فوج نو یا اللہ ساڈے افواج پاکستان نو یا اللہ کامیابی و کامرانی عطا فرما، یا اللہ ملک اندر نظام مصطفیٰ دا نفاذ فرما، استحکام عطا فرما، یا اللہ سنو سب نو محب وطن بنن دی توفیق عطا فرما، دلوں کو مرکز مہر و وفا کر، حریم کبریا سے آشنا کر، جنہیں نانے جوی بخشی ہے تو نے انہیں بازو حیدر بھی عطا کر، الہی بحق بنت رسول دعا ہم گناہ گاروں کی کر قبول، ربنا تقبل منا انک انت السمیع العلیم و تب علینا انک انت التواب الرحیم، یا اللہ یا اللہ چودھری انیس صاحب دے والدین دی روح نو ساری محفل دا ثواب پیش کرنے قبول فرما، درجات بلند فرما، یا اللہ قبر نو تہدی نگاہ خوشادی عطا فرما، حضور دی شفاعت نصیب فرما، جنت وچ اعلی مقام عطا فرما، حضور دی نالے نے پاک دا صدقہ یا اللہ مقروضہ مبارک قرض تو خلاصی نصیب فرما،
یا اللہ بے ہدایت نو ہدایت عطا فرما، بے رزق نو رزق عطا فرما۔ یا اللہ محبوب کریم دے صدقہ جو میری بیٹیاں بہناں ماواں اس محفل یا اللہ شامل ہوئیں سب نو سجدہ کونین دی غلامی عطا فرما، سیدہ زہرہ کریمہ دی یا اللہ غلامی عطا فرما۔ یا اللہ سانو حضور دے سنت حضور دی شریعت عمل دی توفیق عطا فرما۔ یا اللہ سانو سب نو مذہب مہذب اہل سنت و جماعت رہ کے حسینی بن دی توفیق عطا فرما۔ یا اللہ سانو حسینی مذہب عطا فرما۔ وفوضی وفوضی امری اللہ ان اللہ بصیر بالعباد، صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وسلم۔